پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر جنوبی ایشیا وچ ایک فلیش پوائنٹ کے طور دے اتے سامنے آیا ہے، نہ کہ بھارت دا اندرونی معاملہ ہے۔ حل نہ ہونے والا تنازع کشمیر خطے وچ ایٹمی جنگ دی وجہ بن سکتا ہے۔ بھارت اور پاکستان دے بچکار بنیادی تنازع کشمیر ہی ہے۔ تنازع کشمیر دے اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل ہونا ضروری ہے۔ عالمی برادری دے واسطے تباہ کن نتائج کو روکنے دے واسطے تنازع کشمیر کو حل کرنا اوسی۔ مقبوضہ جموں کشمیر دی بگڑتی ہوئی صورتحال ممکنہ تباہی سے بچنے دے واسطے فوری عالمی مداخلت کا مطالبہ کر دیا ہے۔ اقوام متحدہ کو کشمیر دے تنازع کو حل کرنے اور ایٹمی کشیدگی دے خطرے کو کٹ کرنے دے واسطے فیصلہ کن اقدامات چانے اسن۔ تنازع کشمیر دے حل وچ تاخیر تھی عالمی امن و استحکام دے اتے سخت اثرات مرتب ہو سکتے ہیں۔ کشمیریوں دی حالت زار دے اتے دنیا دی بے حسی، علاقائی اور عالمی سلامتی دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ جنوبی ایشیا وچ امن و استحکام اقوام متحدہ دی قرارداداں دے مطابق کشمیر دے مسئلے دے نال جڑیا ہوا ہے۔ یہ گل روز روشن دی طرح واضح ہے کہ اگر مسئلہ کشمیر حل نہ کیتا گیا تو یہ دو ایٹمی طاقتاں دے بچکار کسی بڑی جنگ دی وجہ بن سکتا ہے، جس کی وجہ سے نہ صرف بر صغیر بلکہ عالمی سطح دے اتے بھی بڑے پیمانے دے اتے نقصانات ہو سکتے ہیں۔ لہٰذا اقوام متحدہ اپنی ذمہ داریاں کو پوری کردیاں ہویا کشمیریوں کو حق خود ارادیت دوڑنے دے واسطے اپنا کردار ادا کرے۔ جموں کشمیر دے اتے اقوام متحدہ دی قرارداداں دے اتے عمل درآمد دے واسطے بھارت دے اتے دباؤ بایا جانا چاہیے۔